سونے رونے ہو سونے آنسو آ گئے. حدیث رسول ثقلین بندہ جتنا ایماندار ہوئے اتنا بدن نال پیار کر دے. تو چپ کر گئے. بزرگ آدھیان وطن پیارے ہو گئے. اگر کوئی رہن چٹی ڈاڑی والے دوجی حدیث رسول ثقلین دی بندہ بھائی جتنا دانا ہوئے سیانا ہوئے اتنا اولاد نال پیار کر دے. حسین تو ود کے کوئی ایماندار، حسین تو ود کے کوئی سیانا، حسین عقل کھلے. تیسری حدیث سناواں. بطول دا بابا آدھے بندہ جیڑا غیرت مند ہوئے اتنا دھی نال پیار کر دے. تو چپ کر گئی. حسین تو ود کوئی غیرت مند دس جیندے بچڑے دا لقب غیرت اللہ. نس نبھدی اللہ تو جی لکھ دفعہ کھاں بندہ جیڑا غیرت مند ہوئے دھی نال پیار کر دے. چٹی ڈاڑھی والے گل سمجھی بیٹھے جیڑے جوان بیٹھے ہو تے دھی جیندی ہوئے. غیرت مند لوگ دھیاں دا حیا کریں. سچے قتلاں دے ویر ہوئن نا بھائی، قتلاں دے تے بندے دھیاں گھننا ہوئن بشرطے بندے اگوں ہوئن غیرت مند. وہ اکثر جا رہے نا تے ساری دشمنی ختم. انہاں دی غیرت تر کے آ گئی ہے. اللہ جانے کیوں جائیں مسلمان ہیں جڑے آدھن محمد دی دھی مسئلہ نہیں جان دی. بڑے میرے حصے دے سونے آسو ایک آسو آونے تیری میری بخشش واسطے بہویں. یہ جڑا لوہ یقین دیں دے پہن نا حاجی کو یہ تحفہ حاجی صاحب کو یہ بہت بڑا تحفہ ہے. حسین دی ازاداری پچھو بھیجنا ازادار واسطے بہت بڑا تحفہ ہے.